واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے اللہ خالق و مالک نے دنیا دے اندر کوئی مخلوق یا کوئی شے ایسی نہیں پیدا فرمائی جو بیکار ہوئے، فضول ہوئے، بے مقصد ہوئے۔ ہر شے نو اللہ نے کسی نہ کسی مقصد واسطے پیدا فرمایا۔ ساڈی سمجھ اندر او دی حکمت آئے نہ آئے، اللہ دے علم اندر موجود ہے کہ اگر کسی مخلوق دے نقصانات نے تو او دے فوائد بھی نے، کوئی نہ کوئی او دا مقصد ضرور ہے۔ اسی طرح رب العالمین نے انسان نو پیدا فرمایا۔ انسان دی پیدائش دا بھی ایک خاص مقصد ہے۔ جو مقصد زندگی اساں سمجھے نا، اساں سمجھے دنیا تے آئے ہیں، ذرا بندہ سیانہ ہویا، کوئی کمان دے قابل ہویا تو پھر او دی ترجیحات دے اندر اے وے زیادہ تو زیادہ کما لیا جائے، بہتر تو بہتر رہن واسطے کوٹھی مکان بنگلہ بنا لیا جائے، کھان پین نو بہتر بنا لیا جائے، 4 دن دی موج مستی تے میلہ گزار کے تے واپس اللہ دے ہاں چلے جانا ہے۔ بس اے ہی ساڈی زندگی دا مقصد ہے۔ حالاں اے نہیں ساڈی پیدائش دا مقصد۔ رب العالمین نے قرآن پاک دے اندر باقاعدہ انسان دی تخلیق دا مقصد بیان فرمایا اور اعلان کیتا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے وَمَا خَلَقْتُ الْجِنَّ، ہے ذرا سمجھن والی بات، کیوں اللہ نے سانو بنایا، کیوں پیدا فرمایا؟ وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ۔ اللہ فرماندے نے اساں جنہ تے انسانانو پیدا ہی اپنی عبادت واسطے فرمایا۔ ادا مطلب اے وے اگر اسی اپنے پیدائش دا مقصد سمجھ جائیے، اللہ ذوالجلال نے سانو کیوں بنایا، کیوں پیدا فرمایا، پھر تے سانو
پیدا ہون دا دنیا تے آن دا بھی مقصد ہے تے اسی پورا کر رہے ہیں تے انشاءاللہ اللہ دے دربار اندر پیش ہووانگے تے رب العالمین اپنی رحمت نال قدردان نے مول پا دیں گے۔ اور اگر انسان اپنی زندگی دا مقصد نہ سمجھ پائے، بلکہ میں تے کہا کرنا کہ اگر انسان اپنی زندگی دا مقصد سمجھ جائے تو ملائکہ اے دے دروازے دے پہرے دار نظر آوندے نے۔ اور اگر انسان اپنا زندگی دا مقصد نہ سمجھ پائے تو پھر جنگلاں دے ڈنگر تے درندے ہزار درجے انسان نالوں بہتر نے جو کم از کم اپنے خالق تے اپنے مالک نو پہچان دے نے۔ دعا کرو اللہ سانو بھی اپنا مقصد زندگی سمجھن دی توفیق عطا فرما دے۔ اللہ ذوالجلال والاکرام اپنے خاص بندیاں دا پھر ذکر فرمایا۔ اسی وینے معاشرے دے اندر فلانے افسر دا بندہ، فلانے سیاست دان دا بندہ، فلانے چودھری دا بندہ، فلانے ایم پی اے دا بندہ، فلانے ایم این اے دا بندہ۔ دعا کرو کدی اللہ سانو اپنا بھی بندہ بنن دی توفیق عطا فرما دے۔ رحمان والے کون نے، اللہ والے کون نے، انہاں دیاں خوبیاں رب العالمین بیان فرما رہے نے۔ اور جس طرح اسی میں تسی اپنے ساتھیاں دا، اپنے یاراں دا، اپنے سجناں دا، اپنے بیلیاں دا ذکر کرنے یا میرے فلاں ساتھی اندر اے بڑی خوبی ہے، او دا اخلاق بڑا اچھا ہے، میرے فلاں ساتھی اندر اے بڑی خوبی ہے، او دا کردار بڑا سچا ہے، میرے فلاں ساتھی اندر اے بڑی خوبی ہے، او گفتار دا بڑا سچا ہے۔ میں قربان جاواں کسے نو میں چنگا کہہ رہا، کسے نو تسی چنگا کہہ رہے ہو، انہاں دی قسمت دے کیا کہنے جنہاں نو رحمان چنگا کہہ رہے ہیں۔ رحمان جنہ دا ذکر فرما رہے نے۔ اللہ ذوالجلال فرما دے نے وَعِبَادُ الرَّحْمَنِ رحمان والے کون نے، اللہ والے کون نے۔ ان فرق نال کئی ایسے بد نصیب نے جڑے شیطان والے نے، اور کئی ایسے بھاگاں والے نے جڑے رحمان والے نے۔ ان رحمان جنہاں نال پیار کردا ہے اللہ ذوالجلال والاکرام انہاں دے بارے اعلان فرمایا قرآن دے دوسرے مقام تے۔ اللہ فرماندے نے اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور والذین کفروا اولیاؤہم الطاغوت یخرجونہم من النور الی الظلمات۔ فرمایا جیڑے اللہ دے ولی نے، جیڑے اللہ دے دوست نے، دعا کرو اللہ سانو اپنا دوست بنا لے۔ اللہ ولی الذین آمنوا، اللہ اپنے دوستاں نال محبت کر دے نے تے کر دے کی نے، یخرجہم من الظلمات الی النور، اللہ اپنے دوستانوں شرک دے اندھیرے چوں، بدعات دے اندھیرے چوں، خرافات دے اندھیرے چوں نکال کے اللہ توحید دی روشنی والے لے اوندے نے۔ سبحان اللہ۔ تے جیڑا شیطان ہے، شیطان اپنے دوستانوں توحید و سنت دی روشنی چوں کڈ کے انہاں نوں کفر دے اندھیریاں دی طرف لے جانا چاہندا ہے۔ تے جیڑے رب دے پیارے نے، اللہ دے پیارے نے، اللہ انہاں دا ذکر فرما رہے نے وَعِبَادُ الرَّحْمَنِ رحمان دے بندے کون نے، خوبی کی ہے
ہے انہاں دی. فرمایا یمشون علل ارض ہونا، او زمین تے آکڑ کے نہیں چل دے، زمین تے فخر نال نہیں چل دے، زمین تے سینہ تان کے نہیں چل دے، گردن اکڑا کے نہیں چل دے. یمشون علل ارض ہونا، آکڑ نہیں وخاندے بلکہ نرمیاں وخاندے نے. گجراں والیو آکڑ تے میرے رب نو وارا ہی نہیں کھاندے، تکبر تے میرے رب نو وارا ہی نہیں کھاندا. بلکہ اللہ نے قرآن دے ایک اور مقام تے اعلان فرمایا. اللہ فرماندے نے وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحًا وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحًا إِنَّكَ لَن تَخْرِقَ الْأَرْضَ وَلَن تَبْلُغَ الْجِبَالَ طُولًا. اللہ فرماندے نے آکڑ کے نہ چلی میری زمین تے، تکبر تے فخر نال نہ چلی میری زمین تے. وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحًا إِنَّكَ لَن تَخْرِقَ الْأَرْضَ. کڈا وڈا بھی پہلوان ہوئے تے کڈا وڈا بھی جناب انسان ہوئے، کدی اے ہویا بھئی بندہ زمین تے پیر مارے تے زمین پھٹ جائے؟ ہوندا ہولی ہولی بولتے جی میں گجرالے چ ہوندا ہے، بڑے پہلوان جو رہندے نے، ہوندا نہیں ہوندا کہ زمین تے پیر مارے تے زمین پھٹ جائے. نہیں ہوندا. کیوں نہیں ہوندا؟ میں نہیں کہہ رہا، کائنات دا رب کہہ رہا ہے. بہتیا وڈیا آکڑ خاواں تے بہتیا وڈیا اپنے آپنو دنیا دا عظیم سمجھن والیا نہ تے میری زمین نو پھاڑ سکن. جنی کرتوت ہے ہی نہ رہنا اوہو کو جی. 3 فٹ دا 4 فٹ دا 5 فٹ دا 6 فٹ دا تے بڑے ٹور نال سینہ تان کے زمین تے چلے تے پہاڑاں تو اچا ہو سکتا. کرتوت ہو ہی رہنی ہے. جنہیں پانی چ ہے میں فرق اینا پینا کہ اپنی دنیا بھی برباد کر لیں گا، آخرت بھی برباد کر لیں گا. اللہ فرماندے نے نہ تے تو میری زمین نو پھاڑ سکنا تے نہ پہاڑاں دیاں چوٹیاں تک پہنچ سکنا، نہ میری زمین تے آکڑ کے چلے. اللہ نے اپنے پیاریاں دی خوبی بیان فرمائے. فرمایا یمشون علل ارض ہونا، آکڑ کے نہیں چل دے، تکبر نال نہیں چل دے. اور ویسے بھی نبی علیہ السلام نے فرمایا تکبر میرے رب دی چادر تے جیڑا اللہ دی چادر نو ہاتھ پان دی کوشش کرے گا اللہ انہوں جہنم دا بالن بنا دیں گے. ایک گل تے دوسری گل نبی پاک علیہ السلام نے فرمایا جدے دل وچ رائی دے دانے برابر بھی تکبر ہوئے گا، فخر ہوئے گا، او بندہ جنت داخل نہیں ہو سکے گا. چھاباز کر دینے سونے ہو، ایک بندہ چنگے کپڑے پاندہ ہے، سونے کپڑے پاندہ ہے، اچھا لباس پہندہ ہے، اچھی جتی پہندہ ہے، حضور یہ بھی تکبر ہے. تے نبی علیہ السلام فرما دینے نہیں، اللہ جمیل وَيُحِبُّ الْجَمَالَ. اللہ آپ سونے تے سونے انوی پسند کردا ہے. سبحان. رب نے مال دیتا ہے، دولت دیتی ہے، 4 ٹکے ہے نے تے ضروری نہیں کہ ہونے بڑا سادہ بند ہے، کروڑا پتی ہے، ارباں پتی ہے سادہ بڑا ہے جی، بٹن ٹوٹے نے، کفاں پاٹیاں نے، میلے کچیلے کپڑے پہن، سادہ بڑا. یہ نام نہیں سادگی. نبی علیہ السلام نے فرمایا اگر تینوں رب نے مال دولت عطا کیتا تے او تیرے جسم تے نظر آنا چاہیے، پتہ لگے لوکاں نوں اینوں رب نے فراوانی عطا کیتی ہے، مال دولت عطا کیتا ہے. پھر سونے ہو
تکبر کیے. آپ فرماندے نے تکبر اے وے کہ بندہ حق نو ٹھکرا دے وے. مثال دے طور تے رمضان المبارک دا مہینہ، دعا کرو جو چند ایام رہ گئے نے اللہ سانو انہاں چو صحیح معنی اچ اپنے گناہاں نو بخشوان دی توفیق عطا فرما دے. رمضان المبارک دا مہینہ بھائی جان روزہ رکھیا کرو. انہیں ہے جی ماشاءاللہ اللہ دا دیتا ساڈے کول بڑا کچھ ہے. اے لوکی وہ رکھن جنہ کول دانے کوئی نہیں، جنہ کو آٹا کوئی نہیں، جنہ کول کھان پین نو شے کوئی نہیں، یا انہاں دا کام ہے یا مولویاں دا کام ہے. سانو اللہ دا دیتا بڑا ہے. جے اللہ دا دیتا بڑا ہے تے پھر تینوں ڈب کے مر جانا چاہیے کہ جس رب نے اینیاں نعمتاں نال مالا مال فرمایا او ظالماں او دے کہن تے 29-30 روزے رکھن جوگا نہیں. تکبر کیے حق نو ٹھکرا دینا، پتہ ہے کہ حق ہے. نماز آکھو بھائی جان نماز پڑھیا کرو. انہیں ویکھیاں نے جڑیاں نمازاں تسی چکی پھر دے ہو. کیڑی شے وے جڑی تواڈے کول پڑھ کے ہے تے ساڈے کول نہ پڑھ کے نہیں. اور میں ایک بات کہا کرنا کہ جدو کائنات دا رب کسے نال ناراض ہوندا ہے اللہ او دا رزق نہیں بند کر دے، اللہ او دا کاروبار نہیں تباہ کر دے. جدو رب کسے نال ناراض ہوندے نے اللہ نے سورج نو، چاند نو، ہوا نو کدی آرڈر نہیں فرمایا فلاں میرا دشمن ہے، بے نماز ہے، بے روز ہے، مسجد دے اندر نہیں آوندا، او دے گھر روشنی نہیں کرنی، او دے گھر ہوا نہیں جانی چاہیے دی. جدو رب ناراض ہوندے نے اللہ اس بندے کولوں سجدہ کرن دی توفیق کھو لیندے. رب اپنے در وچ چکن دی توفیق ہی نہیں عطا کر دے. دعا کرو اللہ اپنے در تے چکن دی توفیق عطا فرما دے. حق نو ٹھکرانا اصل دے اندر تکبر تے آکڑ اے وے. اللہ ذوالجلال فرماندے نے میرے پیاریاں دی خوبی ہے یمشونا علل ارض ہونا، او آکڑ کے نہیں چل دے بلکہ زمین تے عاجزی نال چل دے نے. میں اگر اس طرح کہا اللہ والا، رب دا پیارا، اللہ نال تعلق رکھن والا او زمین تے چل دے تے زمین بھی سبحان اللہ پڑھ دی ہوئے گی. زمین تے چل دے زمین بھی الحمدللہ دے ترانے پڑھ دی ہوئے گی. یمشونا علل ارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سلاما. اللہ والے ایویں لوکاں نال الجھیا نہیں کر دے، اللہ والے ایویں لوکاں نال لڑائیاں نہیں کریا کر دے. اللہ والے جاہلاں دی جہالت دا جواب جہالت نال نہیں دیا کر دے، بلکہ اللہ فرماندے نے اے سلام کہہ کے کولوں دی گزر جاندے نے. اور ایک تیسری خوبی اللہ نے اپنے پیاریاں دی جیڑی بیان فرمائی ہے، اللہ فرماندے نے والذین یبیتون لربہم سجدا وقیاما. اے او خوبی، اور خاص کر کے اینا دنوں دے اندر اپنے اندر اے خوبی پیدا کرن دی کوشش کریے. والذین یبیتون لربہم سجدا وقیاما. اللہ والیاں دیاں راتاں کلباں دے اندر نہیں گزر دیاں، اللہ والیاں دیاں راتاں شراب و شباب دیاں محفلاں چ نہیں گزر دیاں، اللہ والیاں دیاں راتاں اللہ دیاں نافرمانیاں چ نہیں گزر دیاں، بلکہ اللہ والیاں دیاں راتاں کدی ہاتھ بن کے مالک اگے کھلوتے نے، کدی رکوعے پہ نے تے مالک دیاں تعریفاں کر دینے پہ، کدی سجدے پہ نے تے رب نو مناندے نے پہ. ہاتھ سینے تے بننے نے آ گیا رب دے سامنے، اللہ دے در تے آ کے کھلو گیا تے انج ہاتھ چوک لینے
نماز شروع کرن لگیا اے جڑی پہلی رفع الیدین ہے یہ تے ویسے بھی بل اتفاق ہی ہے نا سارے دے تمام مسالک دے ہاتھ چکے نے اور میں کہا کرنا یہ دا معنی کی ہے کہ ہینڈز اپ کر لیا یا اللہ میں ویلے میرے پلے کوئی شے نہیں سونیا خالی دامن خالی ہاتھ لے کے آیا تے سونیا ہن میں تیرے سامنے ہاتھ بن لے دنیا داراں دے سامنے ہاتھ بنیے کوئی قدر کردا ہے کوئی حیا کردا ہے اور یار وہ تے ایڈا قدردان ہے کہ تیرا باپ تے تیری ماں تے تیرا بھائی تے تیرا استاد اوڈا قدردان نہیں جڈا قدردان کائنات دا رب ہے مالک دے سامنے آ کے کھلو گیا ہاتھ بننے نے تے آندا اللہم باعد بینی اللہم باعد بینی وبین خطایا کما باعدت بین المشرق والمغرب عرشاں والے ربا میرے تے میرے گناہاں دے درمیان انج دوریاں کر دے جی میں مشرق تے مغرب آپس وچ دور نے رب دے سامنے ہاتھ بن لینے ترلے کر دے ہن رب دیاں تعریفاں شروع کرتیاں نے آندا الحمدللہ رب العالمین اور رحمان قدردان کنا ساڑے چو جنوں اللہ کوئی ماڑا موٹا عہدہ کوئی ماڑی موٹی دولت دی فراوانی عطا کر دے ماڑے نو غریب نو ویک کے متھے اسی وٹ پا لینے ہاں غریب آدمی سلام لین دی کوشش کرے منہ ادھر کر لینے ہاں تے جنہیں تیرنا چاجنا سلام نہیں لئی ہو تیری گل کیویں سنے گا پر میں قربان جاواں او بادشاہاں دا بادشاہ ہو کے سندا بھی ہے تے جواب بھی دیندا ہے سندا بھی ہے جواب بھی دیندا ہے ہاتھ بننے نے آندا الحمدللہ رب العالمین اللہ فرماندے نے فرشتیوں حامدانی عبدی حامدانی تسی آندے سو نا اس زمین تے جا کے لڑائیاں پائے گا جھگڑے پیدا کرے گا خون دیاں ندیاں بہائے گا فساد بپا کرے گا اے میرے ملائکہ دی جماعت پنجے انگلاں ایکو جیاں ہوندیاں بولو پنجے انگلاں ایکو جیاں ہولی ہولی بولتے جی میں سارے دی برابر ہی نے پنجے انگلاں ایکو جیاں نہیں ہوندیاں اے میرے ملائکہ سارے لڑائیاں پان آلے نہیں ہوندے کئی لڑائیاں مکان آلے بھی ہوندے نے سارے فتنے پیدا کرن والے نہیں ہوندے کئی فتنے مکان تے مٹان والے بھی ہوندے نے ویکھ لے ہے کون وقت دا بادشاہ ہے کون وقت دا وزیر ہے کون بازار وچ جھاڑو دین والا ہے کون مسجد دیاں صفاں وچھان والا ہے کون مسجد دیاں ٹوٹیاں صاف کرن والا تے میرا داتا ایڈا مہربان ہے جویں بادشاہ دی سن کے جواب دیندا ہے ایویں ہی ایک خادم دی سن کے جواب دیندا ہے کھلوتا ہے اللہ فرماندے نے حامدانی عبدی میرے فرشتیوں ویکھو ہاں میرا بندہ میریاں حمداں بیان کر دے پیا بندہ دے الرحمن الرحیم اللہ فرماندے نے اسنا علی عبدی میرے او فرشتیوں ویکھو نا میرا بندہ میریاں سناواں بیان کری جاندا بندہ آندا مالک یوم الدین
اللہ فرماندے نے مجدنی عبدی، ویکھو میرا بندہ میریاں بزرگیاں بیان کری جاندا، انیاں رب دیاں تعریفاں بیان کر کے، حمداں ثناواں بڑائیاں کبریائیاں بیان کر کے، تے اللہ ذوالجلال فرماندے نے بندے اینیاں میریاں تعریفاں کیتیاں نہیں، ہن انج کر باقی دی جیڑی نماز رہ گئی ہے تو منگدا جا میں مندا جاواں گا، جڑی باقی رہ گئی ہے نا تو منگدا جا میں تیریاں مندا جاواں گا، تو سوال کردا جا میں رب تینو عطا کردا جاواں گا۔ اور یہ چیزاں ادوں پہ جدوں بندہ رب دے سامنے آ کے کھلو گیا نا تے ایویں نہیں آ کے کھلوتا، اے دے دل وچ اللہ دا ڈر پیدا ہو گیا ہے، ایویں نہیں آ کے کھلوتا۔ کیوں نہیں مسجداں بھریاں رمضان دے اندر بھی، رمضان مبارک دے اندر بھی میرا محتاط اندازہ ہے کہ شاید 50% لوگ صرف مسجداں دا رخ کردے نے، اور او دا نتیجہ مسجداں بھریاں نے، انتظامیہ نو فکر پئی ہے صفا مک گئیاں نے، دریاں مک گئیاں نے، صفا لے آؤ دریاں لے آؤ انتظام کرو، مجمع ود گیا، رمضان گیا تے نمازی بھی، ہاں ماشاءاللہ رمضان دے کئی صرف رمضان دے نمازی، پر چلو رمضان وچ ہی آؤ، ہو سکتا ہے رب ہمیشہ ہی آن دی توفیق عطا فرما دے۔ یہ ادو چیزاں ہوندیاں نے جدو بندے دے دل وچ اللہ دا ڈر پیدا ہو جائے اور وہ سمجھے کہ میں احکم الحاکمین دے دربار چ پیش ہونا ہے، دعا کرو ساڈے دل وچ اللہ دا ڈر پیدا ہو جائے۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما بڑے نبی علیہ السلام دے جلیل القدر صحابی نے، ایک دفعہ نا آپ مدینہ پاک چوں نکلے، ساتھی خادم غلام نال نے، سفر تے جا رہے ہیں، دوپہر دی شدت اور عرب دی گرمی، پہاڑی علاقہ، جڑے لوگ عرب تو واقف نے، عرب دے صحراواں تو واقف نے، انہوں نے پتہ ہے کہ عرب دی گرمی ادوں اور آج بھی معروف ہے، مشہور ہے۔ جناب عبداللہ ابن عمر ساتھیاں سمیت سفر تے نے، دوپہر دی شدت دی گرمی تے فرمان لگے لیاؤ بھائی دسترخوان بچھاؤ، کھانا کھا لئیے، ذرا ٹھہر جائیے، آرام کر لئیے، پھر اگے سفر کران۔ دسترخوان بچھا دیتا گیا، کھانا رکھ دیتا گیا، کھانا کھان لگے نا تے سامنے نظر پئی ایک نوجوان شدت دی گرمی وچ بکریاں چار دا پیا، تے فرمان لگے غریب آدمی ہے، ماڑا بندہ ہے، چروایا، انہوں بھی بلا لو، بھی نال بٹھا کے انہوں کھانا کھوا لو۔ ایک گل ذہن چ رکھو، غریب نو ویکھ کے متھے وٹ نہ پایا کرو، تے اپنی دولت تے فخر تے مان نہ کری، تے اے گل چیتے رکھی جے رب دین تے قادر ہے تے کھو لین تے بھی قادر۔ اسے ماڑے نو قریب بٹھا کے او دی حوصلہ افزائی کر، او دے سر تے دست شفقت رکھ، کسے ماڑے تے غریب نو سینے نہ لگا، او دی خدمت کر، اے زمین تے راضی ہوئے گا، اللہ عرش برین تے راضی ہو جا۔ اور میں بلا لو نوجوان نو بھی کھانا کھا لے، بلایا، جی جناب کی حکم ہے؟ فرمایا بیٹھ جا یار کھانا کھا لے، تے کہن لگا جی میرا تے روزہ ہے، میرا سانو فرضی رکھنے نصیب نہیں ہوندے، او نفلی رکھن دے، جی میرا تے روزہ ہے۔ حضرت فرمان لگے رمضان دا مہینہ تے ہے نہیں تے روزہ رکھے، ایڈی گرمی دی شدت اندر، تے کہن لگا جی گل تہاڈی ٹھیک ہے،
گرمی دی بڑی شدت ہے، پر میں جہنم دی گرمی نو اس گرمی نال ٹھنڈیاں کرن دی کوشش کر رہا ہوں۔ ہے خادم ہے غلام تے شاید بڑے بڑے حکمراناں نو او یقین نصیب نہیں جیڑا اللہ نے انہوں عطا فرما دیتا ہے۔ کہن لگا میں جہنم دی گرمی نو ٹھنڈیاں کر رہا ہوں اس روزے دی گرمی نال۔ جناب ابن عمر نے سوچیا بھی ویکھیے تے صحیح بھی اے واقعی ایڈا متقی پرہیزگار ہے کہ ایویں سانو ہی وکھان ڈیا ہے۔ ہوندا ہے نا بعض دفعہ کلا بندہ نماز پڑھدا ہے تے 3 منٹاں 4 رکعتاں پڑھ کے او ماریاں، تے جے کوئی ویکھن ڈیا تے پھر جوں سجدے پے گا مجال ہے اٹھن دا نام ہے، لوکی آکھن بلے بلے بھی بڑے لمے سجدے کردا ہے، بڑیاں نمازاں پڑھدا ہے۔ لوکاں نو نہیں وکھانا، کنوں وکھانا ہے؟ رب نو وکھانا۔ جناب ابن عمر نے سوچیا بھی شاید بندا پیا یا سانو چاردا پیا، تھوڑا جا امتحان لین لگے۔ فرمان لگے گل سن، اے جڑیاں بکریاں نے تیرے کول، ایک بکری سانو ویچ دے، ساڈے کولو قیمت لے لے۔ کہن لگا حضرت بکریاں میریاں نہیں، نہ بکریاں دا مالک مدینے میں تے نوکر ہاں، ملازم ہاں، اے بکریاں میریاں نے۔ فرمان لگے پھر تے ہور زیادہ سوکھا ہو گیا، بکری سانو ویچ دے، اسی دی قیمت ادا کر دیاں گے، نالے پیسے رکھ لیں، نالے بکری ذبح کران گے، ایدا گوشت بناواں گے، اسی بھی کھاواں گے تے تو بھی کھا لیں، تے دوویں ہی فائدے ہو جان گے، نالے گوشت کھا لیں گا، نالے پیسے لب جان گے۔ تے جے مالک اول تے انہوں چھیتی کیتیاں پتہ ہی نہیں لگنا اینیاں بکریاں چوکو بکری غیب بھی ہے کہ نہیں، تے جے انہوں پتہ لگ بھی جائے تے بڑا سوکھا ایک طریقہ ہے، ان واقعی کو بگیاڑ چوک کے لے گیا، کوئی درندہ اٹھا کے لے گیا۔ اللہ دی قسم ہے ماڑا ایمان بڑا پکا تے مضبوط ہے، انہیں دوبارہ بحث نہیں کیتے، تکرار نہیں کیتا، گل سمجھن سمجھان والی نہیں کیتے، بلکہ انج اپنا منہ پھیر لیا، نالے آسمانہ وال ویندا جاندا تے نال آندا فَأَيْنَ اللَّهُ، جے میں انج کراں تے پھر میرا رب کدھر گیا، فَأَيْنَ اللَّهُ، پھر اللہ کدھر گیا، میرا مالک تے مینوں نہیں ویندا، پر کائنات دا رب تے مینوں ویندا پیا۔ فَأَيْنَ اللَّهُ، اپنے دل وچ جے اللہ دا خوف رکھن دی کوشش کرے گا، میں نہ قیامت نو تے فائدہ ہونا ہی ہونا۔ اللہ دنیا دے اندر بھی بندے دا حق نہیں جے رکھ دے۔ جناب ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ واپس مدینہ پاک تشریف لے آئے، آ کے پتہ کروایا اے غلام کدھر ہے؟ جی فلاں بندے دا۔ انہوں بلایا، فرمایا بکریاں تیریاں نے؟ جی میریاں نے۔ غلام بھی تیرا؟ جی غلام بھی میرا۔ فرمایا بیچنے نہیں؟ جی بیچ لینا۔ سودا کر لیا، غلام بھی خرید لیا تے بکریاں بھی خرید لیاں۔ تے شام نو جدو بکریاں چرا کے واپس آیا، جناب ابن عمر فرماندے نے تیری اس نیکی دی وجہ تو، تیرے اس تقوی تے للہیت دی وجہ تو اللہ نے تینوں غلامی چوں آزادی عطا فرما دیتی ہے۔ جا تو آزاد ہے، تے نرا تو ہی آزاد نہیں، آج جنیاں بکریاں نے اے بھی تیریاں ہی نے۔ رب کسے دا حق نہیں رکھ دے۔ ارے کدوں جدوں دل وچ اللہ ذوالجلال دا پیار ہوئے، اللہ دی محبت ہوئے تے اللہ دا ڈر ہوئے، اور اللہ والے جدوں رب دا ڈر سینے وچ رکھ کے رات گزار دینے، انہاں راتاں دی کیفیت کی ہے والذین یبیتون لربہم سجدا وقیاما۔
انہاں دیاں راتاں کدی قیام اندر کدی رکوع اندر تے کدی سجدیاں چ گزر دیاں نے رکوع پیا تے آندا سبحان ربی العظیم تے پھر اتوں فارغ ہو کے سجدے ڈگ پیا آپ جنہ نیواں ہوندا جاندا ہے رب دا نام اونا اچا کردا جاندا ہے ہن سجدے ڈگ پیا تے آندا کی ہے سبحان ربی الاعلی انج کر کے اپنے مالک اگے ڈگ پیا کر خاص کر کے رمضان دیاں راتاں رمضان دے دن انہاں دناں تے راتاں اندر اپنے رب دے سامنے جھکیا بھی کر تے سونےو مالک دے کھیڑے بھی پیا کرو سر سجدے وچ سٹ کے نبی علیہ السلام نے فرمایا نا اللہ ذوالجلال دے قریب بندہ ہوندا سب تو زیادہ اللہ دے قریب کدوں ہوندا جدوں سجدے چ پیا ہوندا جدوں سجدے پہ قرآن نے کہا نا واسجد وقترب رب دا قرب حاصل کرنے واسطے سجدیاں دی ضرورت ہے تے رب دے سامنے ڈگ کے آکھیا کر تیرا در چھڈ کے کتے جاواں میں انج کر کے کدی منائے نہ رب نو تے واقعتاً اللہ رحمتاں دے خزانیاں دے منہ کھول دیں گے تیرا در چھڈ کے کتے جاواں میں کدے اگے ترلے پاواں میں تیرا در چھڈ کے کتے جاواں میں کدے اگے ترلے پاواں میں تے کنوں دل دا حال سناواں میں کنوں دل دا حال سناواں میں در ہور کوئی مینوں وخا دے تو سائیں وحدت ناد وجا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو تے سونے خالقا اے میرے مالکا اے میرے خالقا میں تیرے دروازے تے آ گیا تیرا در ایسا تیرے در جیا در کوئی اور نہیں تیرے در جیا در کوئی اور نہیں میرے ترلے نے تیرے اگے زور نہیں تیرے در جیا در کوئی اور نہیں ساڑے ترلے نے تیرے اگے زور نہیں تے میرے ایباں دی گٹھڑی پھول نہیں ساڑے ایباں دی گٹھڑی پھول نہیں جا بخش دیتا فرما دے تو سائیں وحدت ناد وجا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو جدوں انج مالک دے سامنے بندہ کھیڑے پہ جاندا اپنے مالک دی رحمت دے پلے نو پھڑ کے اپنے رب دے سامنے ترلے تے عاجزیاں کردا اللہ ذوالجلال پھر اعلان فرماندے نے الا من تاب و آمن وعمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفور الرحیم اللہ فرماتے ہیں آ خوبیاں اگر لے کے آ جائیں تکبر دل چ نہ ہوئے جاہلاں تو اعراض کر کے آ تے راتاں میرے نامے لا دے تے مینوں اپنی کبریائی دی قسم ہے میں تیرے آن دا ایسا مل پاواں گا کہ تیری زندگی دے سارے گناہ ایک معاف کرنا معاف نہیں کراں گا میں تیری زندگی دے سارے گناہاں نو بھی نیکیاں بنا کے تیرے نامہ اعمال درج کر دیاں
اگر انسان اپنے اندر اے خوبیاں پیدا کر لے اور دعا کرو کہ ساڈے اندر اے خوبیاں اللہ پیدا فرما دے، اور خاص کر کے آج جڑے ایام کو باقی رہ گئے نے انہاں دے اندر اپنے مالک تے اپنے خالق دے کھیڑے پہ جائیے، جتھے مال، رزق، کاروبار دی فراوانی اے اللہ کو دعاواں کرنے آ، اتھے نال اے بھی دعاواں کریا کرو، اللہ ساڈیاں پچھلیاں خطاواں تو درگزر فرما دے، اسی تیرے نال وعدہ کرنے آ آئندہ تیرے اور تیرے رسول دے احکامات دی پابندی کران گے انشاءاللہ الرحمن، دنیا آخرت دونوں جہان اللہ بہتر فرما دیں گے۔ اللہ کو دعا ہے اللہ سانو ساریاں نو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ سبحانک اللہم و بحمدک، اشہد ان لا الہ الا انت، استغفرک و اتوب الیک۔ بیماراں واسطے صحت دی دعا فرما لو، اور دعا فرماؤ ساڈے محترم بھائی اور جماعت دے عظیم مبلغ حضرت مولانا سلیمان شاکر حفظہ اللہ، اور انہاں دے احباب جس ذوق جس محبت دے نال اللہ دا اتنا پیارا خوبصورت گھر بنایا پھر انہوں آباد کر رہے ہیں، اللہ انہوں سدا شاد اور آباد رکھے۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ، اذہب الباس رب الناس واشف انت شافی، لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ اللہ ساڈے تمام بیماران شفاء کاملہ نصیب فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، شاہ بے اولاداں نو نیک صالح اولاداں عطا فرما۔ اللہ سانو تے ساڈیاں اولاداں نو اپنے دین دے خادم بنا، اے میرے مولا کتاب و سنت دی سمجھ عطا فرما، توحید و سنت دا بول بالا فرما، اپنے اس گھر نو اس مرکز نو رہندی دنیا تک آباد فرما۔ میرے شاہ جو انہوں آباد رکھ دینے تو نہ دے کرانو آباد فرما۔ یا رب العالمین اسی بڑے گناہگار خطاکار سیاکار، مولا اپنی رحمت نہ ساڑیاں خطاواں تو درگزر فرما۔ اللہ ساڑے سارے اندے صغیرہ کبیرہ گناہانو معاف فرما۔ میرے مولا ساڑے چو جنہ دے والدین پینا پائی عزیز و اقارب فوت ہو گیا، انہاں دیاں قبرانو منور فرما، گناہگار سنتے گناہ معاف فرما، نیک سنتے انہاں دے درجات نو بلند فرما۔ مولا کریم فلسطین دے مظلوم مسلمانہ دی مدد فرما، مقبوضہ کشمیر دے حریت پسنداں دی نصرت فرما، پاکستان دے چپے چپے تے ذرے ذرے دی حفاظت فرما، میرے ملک دے اندرونی بیرونی دشمناں دیاں سازشاں نو ناکام فرما۔ رب اغفر وارحم وانت خیر الراحمین، صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین۔